اے جڑے اج کل عقیدہ سکھان آ رہے نا نواں عقیدہ نواں جدے چو کہندے نے بابے بھی شے کوئی نہیں نبی ماد اللہ شے کوئی نہیں فلانا شے کوئی نہیں انہوں کدے جا کے پوچھو تو کی شے بات پہلے تو دسنا تو کی شے ہے وہ کوئی عورت جا رہی سی نا بڑی خوبصورت نوجوان بازار چودہ پیچھا کر رہا عورت نے محسوس کیتا ہے میرا پیچھا کر رہے انہوں بلا کے پوچھ دیئے تو میرے پیچھا کیوں آ رہے ہیں انہیں آکھیا اصل تو میں تیرے حسن دا دیوانہ ہو گیا انہیں آکھیا تو جھل ہے میرے حسن دا دیوانہ ہو گئے میرے پیچھے میری بہن پہ آندی ہے وہ میرے نا لکھ درجے زیادہ سونی ہے وہ نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا نا تے بی بی منہ تے تھپڑ ماریا کہنے لگی تو میرا دیوانہ ہوندا تے مڑ کے نہ کدے ہوئے خدا ہاں یہ تو کملی والے دا دیوانہ ہے نا مڑ کے نہ ویکھی نہ ویکھی کسے غیر والے تیرا رخ مدینے والا ہونا چاہیے میری ملت نوجوان رخ مدینے والا رکھو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرماتے سن جتی نمی لے کے پایو کپڑے نمے لے کے پایو دکان بھی نمی لے لیو تے مکان بھی نما لے لیا جے فرماتے سن سارا کچھ نواں رکھ لیا جے پر عقیدہ پرانا ہی رکھیا جے عقیدہ تے دین پرانا ہی رکھیا جے اپنے پیو دادے والا مت کدھر ڈولیا جو کسی دیا تقریر سن کے مت وہاں خیال آوے نوجوانوں او فلانا بندہ بڑا مشہور ہے او دے سبسکرائبر بڑے نے او دے فالورز بڑے نے اتنے سبسکرائبر نے او دے جی لکھاں تے کروڑاں دی تعداد وچ تے او پھر سچا ہی ہے نا اچھا کہ اے دا مطلب ہے جڑا مشہور ہوے او سچا ہوندا ہے اے نمرود تھوڑا مشہور ہے فرعون تھوڑا مشہور ہے یزید مشہور نہیں شیطان مشہور بھائی ابراہیم تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے نمرود کیوں مشہور ہے او دے وچ کیڑی کوالٹی ہے کہ جتھے ابراہیم دا نام لیا جاندا نام نمرود دا ضرور لیا جاندا بھائی موسیٰ تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے اے فرعون کیوں مشہور ہے او دے وچ کی کوالٹی سی بھائی حسین تے محمد دا دوترا انہاں دا تے مشہور ہونا بندا ہے اے یزید کیوں مشہور ہے او دے وچ کی کوالٹی ہے شیطان ایڈا کیوں مشہور ہے پتہ چل گیا کہ انسان صرف حق تے ہوئے تے مشہور نہیں ہوندا کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے بدنام بھی ہوں گے تو گرنام نہ ہوگی میں اپنے نوجوانوں نے سمافت دے تبسن پیغام بھی دے جاواں فرعون نے آکھیا میں رباں نمرود نے آکھیا انا ربکم الاعلی میں رباں اللہ نے انہاں نوں کچھ نہیں آکھیا متھے لالے رب نال اللہ نے بادشاہیاں دتیاں تخت دتے تاج دتے نمرود نوں اللہ نے 800 سال عمر دتی 400 سال او دے سر چ کدے درد بھی نہیں ہویا علماء فرماندے نے فرعون نوں پتہ ہی نہیں سی بخار ہوندا کی ہے اللہ نے انہاں نوں بخار تک نہیں ہون دیتا سر چ درد نہیں ہون دیتی انہاں رب نہ متھے لائے تے رب نے انہاں نوں بادشاہیاں دتیاں موجاں لگا دتیاں پر جدوں متھا لایا نا نمرود نے ابراہیم نال تے فرعون نے موسیٰ نال تے فرعون رب نے پانی چ ڈوب کے ماریا تے نمرود نک وچ مچھر گیا تے نک دے ذریعے دے دماغ تک گیا مچھر جدوں دے دماغ چ پھردا ہے اونوں الجھن ہوندی ہے روندا ہے تے پٹدا ہے تے چیخاں ماردا ہے حکیم نے نبض تے ہاتھ رکھیا کہ دماغ چ مچھر چلا گیا ہے پوچھا علاج کی ہے اکھے دے سر چ جُتی مارو اودی جُتی اتار کے دے سر چ ماری تے مچھر بیٹھ گیا اونوں سکون ہو گیا انہیں آکھیا سکون ہے تھوڑی دیر بعد پھر مچھر ٹریا پھر تکلیف ہوئی انہیں آکھیا پھر جُتی مارو پھر جُتی سر چ ماری پھر مچھر بیٹھ گیا پھر سکون ہو گیا پھر جُتی مار دینے پھر سکون ہو جاندہ ہے پھر جُتی مار دینے پھر سکون ہو جاندہ ہے جُتیاں مار مار کے مروا دیتا رب نے پتہ چلیا جے تیرا میں رب دے یاراں دا یار بن کے تے جُتی رہندی ہے تھلے تے جے رب دے بندیاں دا بنے دشمن پھر جُتی ہوندی ہے اتے تے بندہ ہوندہ ہے ایک کلیہ یاد رکھو رب دا انہیں مانا انہیں مانا آمین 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 یار دا یار بھی یار ہوندہ عشق دا قانون ہے یار دا یار بھی تے جڑے رب دے یار نے اور رب دے یار نے تے ساڈے بھی
یار نے اسی انہا دے غلام آ جڑے رب دے یار نے جڑے اللہ دے ولی نے تے یار دا یار یار ہوندا ہے تے یار دا دشمن دشمن ہوندا ہے جڑا رب دے یاراں نال دشمنی کرے او رب دا بھی دشمن ہے تے سنیاں دا بھی اوہی دشمن ہے تو لہذا ایک کلیہ یاد رکھو اے تے میں پھر کدے آیا تے بحث کراں گا